وسلم علیکہ یا حبیب اللہ دو شعر کلام اندھے تو اپنے نوکر دگاز کر رہے ہیں پھر محبت نہ کہہ دے سبحان اللہ ماشاءاللہ بہت اچھا پیٹ کر رہے ہیں تو جھک سونے دے بوہے تے تو جھک سونے دے بوہے تے نگاواں ہو دیاں ویکھی تو جھک سونے دے بوہے تے نگاواں کہتے سبحان اللہ تو جھک سونے دے بوئے تے نگاواں دیاں ویکھی تو منگ حسنے ندا صدقہ عطاواں دیاں ویکھی تو منگ حسنے ندا صدقہ عطاواں دیاں جتھوں منگتا حضرت نے فرمائش کی تھی تو بھائی پیش کر رہے ہیں کہتے سبحان اللہ جتھوں منگتا خالی ہٹ جاوے وہ کوئی دربار نہیں ہوتا جتھوں منگتا خالی ہٹ جاوے وہ کوئی دربار نہیں ہوتا جیڑا دل دیاں تابش او نہ جانے او کوئی دلدار نہیں ہو مالک دا حکم بجا رکھنے ساتھوں میں انکار نہیں ہوتا توڑے ہوندیاں منگیے او غیراتوں ساتھوں میں سرکار نہیں ہو تو جھک سونے دے بوئے تے نگاواں دیاں ویکھی جیڑا سکی حسین دا مقصد 5 سکنات بلند کر کے تو منگ حسنے ندا صدقہ تو منگ حسنے ندا صدقہ عطاواں دیاں ویکھی تو منگ حسنے ندا صدقہ عطاواں دیاں ویکھی اور کہتے سبحان اللہ سبحان اللہ غلفان صاحب شعر سننے ہیں کہ حیا کرے اس دنیا تے حیا کرے اس دنیا تے نبی دیال دا ہر دم پھر کہتے سبحان اللہ حیا کرے اس دنیا تے نبی دیال دا ہر دم سنیں قبر اپنیاں بندیاں حیاواں دیاں ویکھی قبر وچ اپنیاں بندیاں حیاواں
دیاں ویکھی قبر وچ اپنیاں بندیاں حیاواں دیاں ویکھی تو منگ حسنے میں شعر دوبارہ پیش کر رہی ہوں بڑی فرمائش ہے سجد احمد صاحب شعر سننے ہیں کہ حیا کرے اس دنیا تے نبی دیال دا ہر دم جد کول شعور او نہیں بھلدا بے عقلیاں بھلنا ہوندا ہے پر کہتا سبحان اللہ جد کول شعور او نہیں بھلدا بے عقلیاں بھلنا ہوندا ہے کچھ خیال کریم او بلیاں کے عملہ بھی تلنا ہو جڑے دور نے آل زہرا تو انہاں تاب شرلنا ہو کہتے سبحان اللہ جڑے دور نے آل زہرا تو جڑے دور نے آل زہرا تو انہاں تاب شرلنا ہو دے سائیں ہومن نال تا جنتا دے دروازے کھلنا ہو کہتے سبحان اللہ کہ حیا کرے اس دنیا تے حیا کرے اس دنیا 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 حیا کرے سننا ہے حیا کرے اس دنیا دے نبی دیال دا دم قبر وچ اپنیاں بندیاں حیاواں دیاں ویکھی قبر وچ اپنیاں بندیاں حیاواں دیاں ویکھی ماشاءاللہ ہن میں علی والا ویکھنا ہے کہ کیڑا علی والا بیٹھا ہے باجگر کنارہ حیدری شعر سننے کہ نہ گھبراویں تے نہ ڈولی تو نعرہ حیدری لاویں نعرہ حیدری شعر سننے نہ گھبراویں تے نہ ڈولی تو نعرہ حیدری لاویں پرا پھر اپنی راہواں تو بلاوا دیاں ویکھی پرا پھر اپنی راہواں تو بلاوا دیاں ویکھی پرا پھر اپنی راہواں تو بلاوا کہتے نعرہ حیدری بجگر کے نعرہ حیدری تو جھک سونے سبحان اللہ سبحان اللہ دو شعر اور کلام میں پیش کر رہے ہیں کلام دی پہلے لائن پیش کر رہے ہیں کہ سیدہ تیرے پتران دے احسان بتیرے نے زارا تیرے پتران جنہ
تے احسان ہے ہاتھ بلند کر کہہ دے وے کہ سیدہ تیرے پتران دے احسان بتھیرے نے زہرا تیرے پتران دے احسان بتھیرے ہاتھ بلند کر کے زہرا تیرے پتران دے احسان بتھیرے نے کہ سیدہ تیرے پتران دے احسان بتھیرے نے کہ اسلام تے جو کیتے عہدان بتھیرے نے اسلام تے جو کیتے عہدان بتھیرے نے زہرا تیرے پتران اجری پھر سننا ہے جی بہت ہی کمال سے کہ کوئی دسدان دنیا تے شاہ جی کوئی دسدان دنیا تے حسنین جیا مینو کہتا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کوئی جی جی میں جانتا ہوں آپ حضور آپ ادھر تشریف لائیں نا ہاں جی سید اجمل شاہ صاحب آپ تشریف لائیں ہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ماشاءاللہ اساں نوکر صدات کرام رہی سے ساڑھے تے ہر دم ایویں شباب راسی جے کر لیسی کو سید آدنال متھا ان دی قبر تے تین دا عذاب راسی جیڑا بن کے راسی کمی سید آدھا او کو ملدا ہمیشہ ثواب راسی او جیدہ ہاتھ ہوئے کمر کامل پیر دی ہاتھ او غریب نہیں تھی دا نواب اسی جیدہ ہاتھ ہوئے کمر کامل پیر دی ہاتھ ویلکم جی خوشی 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 صدات کرام تشریف لالے اور شعر پیش کر رہے ہیں حضور کہ کوئی دستان دنیا تے حسنین جیا مینو شعر سننے ہیں کہ کوئی دسدا نہیں دنیا تے حسن جیا مینو انج صاحب کردار تے انسان بتھیرے نے انج صاحب کردار تے انسان بتھیرے نے انج صاحب کردار تے سبحان اللہ دو شعر خوبصورت کلام ہے پیش کر رہے ہوں